وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها ان ربی لغفور رحیم۔ حضرت نوح علیہ السلام نے فرمایا وَقَالَ ارْكَبُوا فِيهَا، سارے دے اندر سوار ہو جاؤ، بسم اللہ مجرہا ومرساہا، ادا چلنا بھی اللہ دے نام دے نالے، ادا رکنا بھی اللہ دے نام دے نالے، ان ربی لغفور رحیم۔ بہ جاؤ اس کشتی دے اندر، جڑا میرا رب ہے، جڑا مینوں توفیقاں دین والا ہے، میرا رب بہت زیادہ معاف کرنے والا ہے، میرا اللہ بہت زیادہ مہربانیاں تے رحم کرنے والا ہے۔ فرمایا بسم اللہ مجرہا ومرساہا، حالات زندگی دے اندر کیسے بھی آ جان، کیسی بھی مشکل آ جائے، بسم اللہ بسم اللہ بسم اللہ پڑھدا رہیا کر، تے نالے کہندا رہیا کر ان ربی لغفور رحیم، میرا اللہ بہت زیادہ معاف کرنے والا ہے، جے میرے چ کتائیاں نے تے میرا اللہ مینوں بخشش دی چادر اندر ڈھانپ لے گا، میرا اللہ بہت زیادہ رحم کرنے والا ہے۔ جس اللہ نے میرے تے انیاں مہربانیاں کیتیاں نے، اس موقع تے بھی میرا اللہ میرے تے مہربان بن جائے گا۔ اور نعمتاں اللہ پاک ہزار دتیاں، گنیاں نہ جان بے شمار دتیاں، ہر نعمت اللہ دتی، کھان پین دی مہربانی لوگو اللہ مہربان دی، اکھاں اللہ دتیاں، جہان ویکھیا رب نے ویلا تیرے تے کنے کرم و فضل فرمائے نے، جڑا اللہ اس ڈھیلے اندر نور پیدا کر سکتا ہے، وہ اللہ تیری زندگی دے سارے اندھیرے بھی ختم کر سکتا ہے۔ اکھاں رب دتیاں، جہان ویکھیا، انہاں نالی رب دا قرآن ویکھیا، اور لذت دے دتی توحید تے ایمان دی، مہربانی سونے اللہ مہربان دی، ہاتھ دیتے اللہ نے کمان واسطے، نالے دیتے ہاتھ روٹی کھان واسطے، اوکھے ویلے رب اگے ہاتھ بن لے، رب نو تو آخ ربا میری من لے، ادا کڈی سونیے رب نو منان دی، مہربانی سونے اللہ مہربان دی۔ وَإِنَّ اللَّهَ رَبِّي وَرَبُّكُمْ فَاعْبُدُوهُ هَذَا صِرَاطٌ مُسْتَقِيمٌ۔ زندگی تے جڑا بھی ویلا آ جائے، جڑا بھی وقت آ جائے، یاد رکھنا ہے میرا ایک رب ہے، دھیان رب وال کرنا ہے، پہچان رب دی رکھ کے تے اپنے رب تے مان کرنا ہے۔ سنیے میں ایک ہور پیغمبر دے نال ملاقات کروانا، تے نام انہاں دا نام سیدنا ابراہیم علیہ السلام ہے۔ آجی صاحب ویکھ لو رب نو کیویں یاد رکھیا ہے، فرماندے نے الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔ ساریاں تعریفاں اس پروردگار دیاں نے جس اللہ نے میں ابراہیم نو بڑھاپے اندر اسماعیل عطا فرمائے نے، بڑھاپے اندر اللہ پاک نے اسحاق عطا فرمائے نے۔ تعریفاں دے سونے رب دیاں نے جن نے بڑھاپے اندر مینوں اے جوڑی عطا فرمائی ہے، تے چار چک اندر حضرت ابراہیم نے پیغام کی کلیا ہے، اور در در تے جا کے داتے بنانے والوں، اور در در دیاں جا کے ٹھوکراں کھانے والوں، بڑھاپے چلا نے پتران دی جوڑی دیتی ہے، تے ابراہیم نے فیصلہ باد اندر پیغام کی کلیا ہے ان ربی لسمیع الدعاء۔
उम्र ढल जाए ते मायूस ना होया जे। जेड़ा मेरा रब है वह बुढ़ापे अंदर भी सुनदा है, जेड़ा मेरा रब है वह बुढ़ापे अंदर भी इलाज अता करदा है। हजरत कारी साहब है 6 महीने पहले दी गल है, मैं ताइफ अंदर गया, एक मेरे बड़े प्यारे अल्लाह वाले दोस्त ने ते उन्हां दे ना मैं वेखे 2 नन्हे मुन्ने बेटे ते मैं पूछया हजरत अल्लाह पाक ने कितनी उम्र च था फरमाए ने लगे एक बेटा अल्लाह ने मैनू 55 साल दी उम्र च अता कीता है ते एक बेटा मेरे अल्लाह ने मैनू 56 साल दी उम्र च अता कीता है। एक दा नाम उन्होंने याया रखिया है ते दूसरे बेटे दा नाम जकरिया रखिया है। और पुत्रां दी फौज दिती हजरत याकूब नू तियां ही तियां। ए तेरा रब है, तेरा रब रब ना प्यार करया कर, इधर वेख रब ना कल्ला बह के गल्लां करया कर। खराबी दी बजाय वे तन्हाई चो रब निकल गया, किते फहाशी आ गई है, किते आवारगी आ गई है, किते जुगतबाजी आ गई है और मुआशरा और अल्लाह दे बंदे अपने रब तो टुट गए ने। जिद्दन तेरा ध्यान रब वाल हो गया ना, अज भी अल्लाह पाक नामुमकिन मुतालबे मुमकिन करदा है। और रब बड़ियां शाना वाला है। पुत्रां दी फौज दिती हजरत याकूब नू तियां ही तियां दितियां। लूत महबूब नू तियां दे पुत्र दिते हजरत याकूब नू ते किसे नू दिता कुछ नहीं। तियां देवे पुत देवे उस दी रजा, जे कुछ भी ना देवे ओनू कौन पूछेगा। तियां पुत यारो मोती अनमोल ने, सारे इख्तियार साडे अल्लाह कोल ने। लो जी मैं रुक के दुआ करना, सिदके दिल ना आमीन कहना। अल्लाह पाक जिन्ना को बेटे नहीं नेक बेटे अता कर दे। फिर बोलो अल्लाह पाक जिन्ना को बेटे नहीं अपनी रहमत ना नेक बेटे अता फरमा दे। जिन्ना को बेटियां नहीं अल्लाह पाक उन्होंने बेटियां अता फरमा दे। वेख लो हजरत नूह अलैहि सलाम ते कैसा वक्त आया, फरमाया इन्ना रब्बी लगफूरुर रहीम। इत्थे फरमाया इन्ना रब्बी मेरा रब लसमीउद दुआ। आइए एक मैं तीसरे नबी नाल मुलाकात कराना, चूंकि मदरसातुल कुरान है, मैं कुरान पढ़ के ही तर्जुमा करना। इस नबी दा नाम नबी हूद अलैहि सलाम है। कौम नू रब वल बुलाया, तौहीद वल बुलाया, उन्होंने धमकियां दे रही है। नऊज़ बिल्ला अलयासु बिल्ला इहो जे मामले आ जाते ने ना, आंदे ने उड़ा दियांगे खा जावांगे, साडे ताल्लुकात बड़े ने, असी ताकतवर बड़े हाँ। ते वाह मैं कुर्बान जावां नबी हूद दियां रब वल किनियां मुहब्बतां ते किन्ने मान ने। फरमांदे ने इन्नी तवक्कलतु अलल्लाहि रब्बी व रब्बिकुम मा मिन दाब्बतिन इल्ला हुवा आखिदुम बिनासियतिहा इन्ना रब्बी अला सिरातिम मुस्तकीम। मैं अपने रब ते भरोसा करना, मेरा भी रब है ते तुहाडा भी रब है। मा मिन दाब्बतिन इल्ला हुवा आखिदुम बिनासियतिहा। हर जानदार नू अल्लाह ने उहदे पेशानी दे वालां तो फड़िया है। हर जानदार अल्लाह तबारक व तआला ने उन्होंने पेशानी तो पकड़िया, कोई दम नहीं मार सकता। इन्ना रब्बी अला सिरातिम मुस्तकीम। मेरा अल्लाह जड़ा है वो सीधी रात है। माना है मेरा रब किसे ते जुल्म नहीं करता। जे रब नू मिलना है ते सिराते मुस्तकीम ते आ जाओ। वेख लो हालात ना सादगार ने, रब्बी रब्बी रब्बी। और एक मौके ते सैयदना हूद ने फरमाया है इन्ना रब्बी अला कुल्ले शैइन हफीज। मेरा अल्लाह हर शय, मेरा रब हर शय दी निगरानी कर रहा है। मैनू पालन वाला, मैनू रोटी देन वाला हर शय दी निगहबानी कर रहा है। अच्छा यह जड़ा टुकड़ा ना इन्ना रब्बी अला कुल्ली शैइन हफीज, इहदे नाल सूफियां दा भी रद्द हुंदा है। जेड़े कहंदे ने जी अल्लाह ने कंट्रोल बुजुर्गां नू दे दिता है,
سانو دیتا ہے. خود اللہ پاک نے سارے اختیار اپنے پیارے نو ونڈ دیتے نے. نہ قرآن کہہ رہا ہے ان ربی علی کل شیء حفیظ. انہاں فلاسفراں دا بھی رد ہو رہا ہے جڑے آندے نے ایک واری تے اللہ نے کائنات بنائی ہے پھر کائنات دا نظام اپنے آپ ہی پیا چلدا ہے. نہ میرے بھائیو اس کائنات نو بنان والا بھی رب ہے تے مل کے بولو اے دا نظام چلان والا بھی او حکم چلاون والا ہے. اج میں صرف اینی گل دسنی چاہنا ایڈا سونا رب من کے مرو مرو کردا پھرنا ہے. ایڈا سونا رب من کے مایوس مایوس لگا پھرنا ہے. ایڈا سونا رب من کے بکھریا بکھریا الجھیا الجھیا لگا پھرنا ہے. او حکم چلاون والا ہے. او ہر شے نو بناون والا ہے. او ہر ایک نو ڈراون والا ہے. بس شہنشائی اللہ دی کر صفت سنائی اللہ دی کر شکر ادائی اللہ دی. او مالک آپ سلامان دا می بدل گرج ہواں دا دکھ درداں خوشیاں چھاواں دا ہے کل خدائی اللہ دی کر صفت سنائی اللہ دی کر شکر ادائی اللہ دی. فرمایا وَإِنَّ اللَّهَ رَبِّي وَرَبُّكُمْ فَاعْبُدُوهُ هَذَا صِرَاطٌ مُسْتَقِيمٌ. ایک اور اللہ دے پیغمبر نے انہاں دا نام سیدنا حضرت صالح علیہ السلام اپنی قوم نو واز پہ کر دینے خطبہ پہ دین دینے تے آندے نے فاستغفروہ ثم توبو الیہ. معافیاں منگو اپنے رب کولو تے رجوع کرو اپنے رب وال. اگلا جملہ سنیا جے فاستغفروہ ثم توبو الیہ. او دے کولو معافیاں منگو پلٹو او دے وال. کیوں؟ ان ربی قریب مجیب. میرا رب قریب. اچھا اے نا جملے نا تسی نا جا کے نا کاپی تے لکھ لینے نے تو جو میرے وہاں رکھے ہو کاپی تے لکھ کے جدو راتاں نو اٹھ کے رب کو منگنا ہے نا تے منگن تو پہلے کہنا ہے ان ربی لغفور رحیم ان ربی لسمیع الدعاء. خواتین میں پردے اندر آئیاں نے ان ربی علی صراط مستقیم ان ربی علی کل شیء حفیظ ان ربی قریب مجیب. پیدا کرنے والے رب العزت دی عزت دی قسمیوں بندیا اور رب جن نے تینوں پیدا کیتا ہے اور رب جن نے تینوں جوان کیتا ہے اور رب جے دے اذن نہ قدم اٹھانا ہے اے ترلے لے لے کے اس رب تے مان کر کے ایتاں پڑھ پڑھ کے اپنی دعا اندر جدو تو رب نو پکارے گا اللہ تے تیرے ناممکن مطالبے بھی اپنی رحمت ناممکن بنا دے گا. حضرت صالح فرمانے نے معافیاں منگو پلٹو اللہ وال. کیوں؟ ان ربی قریب مجیب ان ربی قریب مجیب. میرا رب قریب بھی بڑا ہے تے جیڑا میرے رب نو بلاندا ہے میرا رب نو جواب بھی دیندا ہے. تانوں مبارک ہوئے تہاڈا رب غفور ہے اوے تہاڈا رب رحیم ہے تہاڈا رب حفیظ ہے تہاڈا رب قریب ہے اوے تہاڈا رب مجیب ہے. قاری صاحب میں حدیث پاک اندر پڑھیا توجہ فرمانا جدوں بندہ یہ گل آندا ہے نا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر. اللہ تو سوا الہ کوئی نہیں لا شریک لہ وہ کلا ہے لہ الملک بادشاہی او دی ہے و لہ الحمد مل کے بولو تعریف بھی. جدو بندہ آندا نا اللہ بادشاہی تیری ہے تعریف تیری ہے نبی پاک فرماندے نے اللہ کہندے نے صدق عبدی لی الملک ولی الحمد. صدق عبدی میرے بندے نے چار چک اندر سچ بولیا ہے میرے بندے نے فیصلہ آباد اندر سچ بولیا ہے. صحیح نے آکھیا ہے واقعتاً بادشاہی بھی میری ہے تے بندیا تعریف بھی میری ہے.
اے سورۃ الفاتحہ پڑھ دیو نا، اے جلدی نہ کریا کر، تیزی نہ کریا کر، صحیح مسلم جو میں روایت والی اشارہ کرنا، جداں دے پیر رب دے حبیب امام الانبیاء علیہ السلام نے فرمایا ہے جدوں بندہ کہندا ہے الحمدللہ رب العالمین بے اولاد ہے پھر بھی آندا اللہ تعریفاں تیریاں، کن کریں بیمار ہے پھر بھی آندا اللہ ربا تعریفاں، ایتھے بھی رب آیا ہے پھر بھی آندا ربا تعریفاں تیریاں، قرضے اندر ہے، تنگی اندر ہے، سیلری کوئی نہیں، پے کوئی نہیں، نظر کچھ نہیں آندا پھر بھی آندا الحمدللہ رب العالمین پالن والیا تعریفاں تیریاں۔ نبی پاک فرماندے نے اللہ فرشتیاں جاندے نے حامدانی عبدی، اے مجیب تیرا اللہ، اے قریب تیرا اللہ، میرے بندے نے میری تعریف کیتی ہے، میرے بندے نے میری بزرگی کیتی ہے، میرے بندے نے میری شناخت کیتی ہے۔ حضرت قاری صاحب میں کتاب الایمان صحیح مسلم اندر پڑھیا ہے، خواتین مرکز ابو بکر صدیق دا اے ہی پیغام جے، اے ننے منے بیٹے پکار کے اے ہی کہندے جے قرآن والا جو قرآن سمجھو، قرآن دے طالب علم بن جاؤ۔ نبی علیہ السلام فرماندے نے جدوں بندہ سورہ بقرہ دی آخری آیتاں پڑھدا ہے ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ اللہ میرے تے او بھار نہ پائی جڑے بھار میں نہیں چک سکدا، اللہ بیماری دا بھار نہ پائی، غربت دا بھار نہ پائی، میرے ویکھ اللہ محتاجی دا بھار نہ پائی۔ اور فیصلہ آبادی او مرکز ابو بکر اندر آنا لے ہو مسلم اندر نبی پاک نے فرمایا جدو بندہ سورہ بقرہ دی آخری دو آیتاں پڑھ کے آندا نا اللہ او بھار نہ پائی جڑا بھار میں نہیں چک سکدا، ربا ایتھے بھی ربا نہ ہے، ربا او بھار نہ پائی جڑے بھار میں نہیں چک سکدا۔ نبی پاک فرمایا اللہ جواب اندر رب پتہ جواب اندر کی آندے نے قد فعلت جا میرے بندیا تو جو مینوں آکھیا میں تیرے رب نے انجی کر دیتا ہے۔ حضرت صالح نے فرمایا آجو معافیاں منگ لو، پلٹاؤ، تو انہوں میں آئی کہنا لوگو سود تو پلٹاؤ، فحاشی تو پلٹاؤ، بیٹا اپنی اکھ چ حیا پیدا کر، اور بیٹا باپ دے قدماں چ بہ جا، پلٹا اپنے رب وال، کیوں ان ربی قریب مجیب، پلٹے گا تو پھر اپنے رب نو قریب ہی پائے گا، پلٹے گا تو پھر اپنے رب نو تو نا مجیب ہی پائے گا، کنا قریب پائے گا، تیرا تے رب تینوں پکار کے آندا مینو ملن دا لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، میں تے چوکی دار بھی بٹھایا نہیں، پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ، جے لوڑ ہوئے میرے کول آنے دی، آ کے دل دے دکھ سنانے دی، کوئی لوڑ نہیں جتی پانے دی، پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ۔ او قریب تے مجیب کی کہندا ہے خالی ہاتھ آویں چولی بھر دیواں، تینوں مال اولاد تے سر دیواں، تیری ہر مشکل کر حل دیواں، کیوں در در دے دھکے کھانے، دس کیڑی مشکل ہے جیڑی رب دے در تے حل نہیں ہوندی، دس کیڑی صحت ہے جیڑی رب دے در تے نہیں ملدی، دس کیڑا رزق ہے جیڑا رب دے در تے نہیں ملدا، اے در در تے جا کے جیڑا در در کروانا ہے تے اپنا عقیدہ بھی پمال کرنا ہے، اپنا مال بھی برباد کرنا ہے، اپنا وقت بھی برباد کرنا ہے، تیرا رب تینوں پکار کے کہہ رہا بندیا میں غفور بھی ہاں، میں تیرا رب رحیم بھی ہاں، میں تیرا رب علی صراط مستقیم بھی ہاں، میں تیرا رب سمیع دعا بھی ہاں، میں تیرا رب حفیظ بھی ہاں، میں تیرا رب قریب بھی ہاں، میں تیرا رب مجیب بھی ہاں۔ آؤ میں اللہ دے پنجویں نبی نال ملاقات کراواں، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد، پھر بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا۔ حضرت قاری صاحب حضرت شعیب نے تے ربی کہن دی انتہائی کر، اوہ تو بھی کدی چار بندیاں وچ بیٹھ کے کیا کر، میرا رب میرا شیخ صاحب میرا اللہ انج پیار کرتا جے، شیخ صاحب میرا رب جدوں دا تیرے منہ چ اللہ جاندا
بیٹے تے کنی بھی مشکل آ جائے نا تے پھر بھی آندا کوئی نہیں میرے ابو ہے نہیں نا میری امی ہے نا میری امی میرا ابو کہنے نال اتنا سکون ملدا ہے 70 ماما مل جان تے رب دا مقابلہ نہیں جے 70,000 مل جان تے رب دا مقابلہ نہیں جے قرآن کھل گیا ہے اے بھی غالباً سورہ ہود ہے حضرت شعیب علیہ السلام نے اللہ پاک دے بارے کی فرمایا وَاسْتَغْفِرُوا رَبَّكُمْ ثُمَّ تُوبُوا إِلَيْهِ